بندہ والا کوئی ملوے تے والا پوچھے ہاں سونا کیویں تھی سکدے اونوں تلوار ہوے اینوں والا سامنے مسکار ہوے اے نہیں تھی سکدا ان کو اکبر المرے تو اگر ایمان اللہ ہوے ہاں قرآن جھاتی پاوے ہاں جدا یارواں سپارہ اٹھاوے ہاں ول اللہ دے نبی دے نوکروں دا شانی پڑھتے آوے ہاں اللہ صحیح فرمے دے اللہ ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون مولا فرمے دے جتنی میرے ولی ہیں جتنی میرے یار ہیں نہ انہیں کو کوئی خوف ہے نہ غم ہے نہ حزن ہے نہ ملال ہے ہمیشہ کیتے انہیں درد خود ذل جلال اے محبوب تو خود لج پالے حضور دے دیوانے او جڑا مدنی دے نوکرے کو رب لاکھوں تے پٹکے بکھوئی بیٹھے میرے مدنی دے شان دا بلند فرمائی بیٹھے